فرمایا اعلمو دنیا دے لوگو سارے انسان چنگی طرح جان لو، ان پڑھ پڑھے لکھے جان لو، امیر غریب جان لو، چھوٹے بڑے جان لو، مرد عورتاں چنگی طرح جان لو۔ اللہ جی کی جانیے فرمایا اعلمو انما الحیات الدنیا، جو دنیا دی زندگی بسر کر رہے ہو، لائبن و لہون، یہ صرف کھیل تماشا ہے، وزینتن، یہ صرف بناؤ سنگار ہے، زینت چنگی لگ دی ہے۔ اللہ فرمان دے وتفاخر بینکم، کچھ لوگ آپس دے اندر فخر کر دینے، دوڑ لگا دے مال دے اندر، دنیا دی جائیداد دے اندر، وتکاثر فی الاموال والاولاد، یا آپس دے اندر فخر کر دینے برادریاں دے اتے، یا اولاد دی دوڑ لگا دے کثرت دے اندر، مال دی کثرت دے اندر۔ انہاں دی مثال ایویں ہی ہے۔ اللہ فرما دینے جس طرح ایک کافر بندہ یا جس طرح ایک کسان بندہ، کسان بھی بیج نو مٹی دے اندر چھپا دیندا ہے، جڑا کافر ہوندا ہے او کی کردا ہے، او اپنے دل دے اندر آخرت دا فکر نہیں رکھدا، اللہ دا انکار چھپا دیندا ہے۔ اللہ پاک نے ذکر فرمایا جس طرح کافر بندے نو اپنی کھیتی بڑی سونی لگ دی ہے، اپنی کھیتی ول ویندا ہے تے بڑا راضی ہوندا ہے، بڑا خوش ہوندا ہے، آندا ہے اے کھیتی دے اندر مینوں بڑا فائدہ ہوئے گا، بڑے پیسے اکٹھے ہون گے، لیکن وَفِي الْآخِرَةِ عذاب شدید، اللہ فرماندے نے کچھ دنوں تو بعد اے ہری بری کھیتی جڑی ہے اے سکنا شروع ہو جاندی ہے، ثم یکون حطاما، اللہ نے پھر پورا پورا ٹکڑا ٹکڑا ہو کے ڈگ پیندی ہے۔ اے مثال کافر بندے دی ہے، اللہ دے منکر بندے دی ہے، آخرت تو غافل بندے دی ہے، خواہشات دا بت سجان والے بندے دی ہے، دل دے اندر خواہشاں رکھن والے بندے دی ہے۔ فرمایا ایدیاں خواہشاں دا بت ٹوٹ جاندا ہے پر خواہشاں پوریاں نہیں ہوندیاں، زندگی دے ساہ پورے ہو جاندے، ایدیاں خواہشاں پوریاں نہیں ہوندیاں، تے پھر نتیجہ کی نکلدا، اللہ دا بھی باغی، رسول دا بھی باغی، آخرت دا بھی باغی، وَفِي الْآخِرَةِ عذاب شدید، آخرت دے اندر عذاب شدید ہے۔ تے جڑا بندہ مومن ہوندا ہے او دی اللہ فرماندے نے صفت ہوندی ہے، او اے گل کہندا ہے دنیا چار دہاڑے دنیا تے رہنا ضرور ہے پر صدا نہیں رہنا، بولو صدا نہیں رہنا، مومن دی صفت ہے۔ مومن کی آندا ہے اے دنیا چار دہاڑے ایتھوں جانے، اللہ نال ملاقاتاں کرنیاں نے، اپنے رب وال لو بندے آ جہان اتے کری نہ گمان ہوئے، صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے۔ اے مومن بندے دی خوبی ہے تے کافر دی اے او دی خامی ہے کہ او سمجھدا ہے بھی اے سارا کچھ ایتھوں جو گئی ہے، حرام نال، دنیا داری دے نال، لوکاں دے حق دبان نال، رشوت، سود اور جناب دنیا دا پیسہ اے تکے نال جمع کر کے میں صدا ایتھے رہنا۔ اللہ آندا نا کل من علیہا فان، مومن آندا نہیں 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 نہیں، سارا کچھ ختم ہو جانا ہے، میریاں ساواں دا تمبڑا ٹوٹ جانا ہے، انہاں بھیڑاں بھائیاں ایتھے رہ جانا، زمیناں ایتھے رہ جانا۔ اللہ آندا نے اے مومن دی خوبی ہے، وَمَغْفِرَةٌ مِّنَ اللَّهِ وَرِضْوَانٌ، تے مومن واسطے پھر ساڈی رضا بھی ہوندی ہے، مومن واسطے ساڈی جنت دے اندر نعمتاں ہوندیاں نے۔ اللہ آندے نے لوگو سن لو، مومن بندہ جڑا ہوندا ہے نا، ادھروں ایدیاں اکھاں بند ہوندیاں نے، ادھروں دنیا تو جاریا ہوندا ہے، دنیا یار رب دا پیغام آندا ہے تے نوری فرشتیاں دا سلام آندا ہے۔ اللہ پاک دا قرآن آندا ہے فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ،
مومن یہ سمجھدا ہے کہ دنیا دی زندگی چار دیار ہے, دنیا دی زندگی عارضی ہے, یہ دنیا ایک دھوکھے دا گھر ہے, دھوکھے دا سامان ہے. چار گلاں اللہ پاک نے چار مرحلے انسان دی زندگی دے اپنے قرآن پاک دی اس آیت دے اندر بیان فرمائے. پہلا مرحلہ فرمایا لعبن و لہون, یعنی بندہ بچہ چھوٹا جی ہے, اینو جڑی چیز بھی دے دیو کھیڈن لگ پیندا ہے, کھان والیاں چیزاں نال بھی کھیڈن لگ پیندا ہے. اللہ دا بندیا انسان اے تیری زندگی دا پہلا مرحلہ ہے, بچپن دا مرحلہ. کھیڈ چنگی لگ دی ہے, تماشا چنگا لگدا ہے. اگے فرمایا وزینتن, جوانی تے قدم رکھن لگ پیا, جوانی چڑھن لگ پیا. کدی اس چوک دے اندر, کدی اس موڑ دے اوتے, کدی اس گڈی دے پیچھے تے کدی اس رکشے دے پیچھے. اللہ فرماندے نے وزینتن, زینت چنگی لگ دی ہے, وال بودے پٹھے سیدھے چنگے لگ دے نے. سارا دن شیشے اندر بار بار ہی کھڑا ہو جاندا ہے, بار بار شیشے اگے کھلو کے اپنے والاں نو سنواردا ہے. اللہ فرماندے نے پھر جوانی کڑیل جوانی آ گئی. اللہ فرماندے نے وتفاخرن وتفاخرن, پھر فخر کردا, پھر چاوڑاں کردا, تسی مینوں جان دے نہیں, تانوں میرا پتہ نہیں, اسی کون ہونے آ. اللہ فرماندے نے پھر زندگی دا آخری تے چوتھا حصہ آ گیا. وال چٹے آن لگ پے, سفیدی والا اندر چھان لگ پئی, ہڈیاں کمزور ہون لگ پئیاں, بازواں دیاں طاقتاں مکن لگ پئیاں, ہونٹاں دیاں لالیاں خشک ہون لگ پئیاں, تے رخساراں دی چمک تے دمک ختم ہون لگ پئی. تے ہن بہ کے سوچدا میں کمایا کچھ نہیں, میں کمایا کچھ نہیں, دھیاں پتاں لئی کیتا ہی کچھ نہیں. پھر دوڑ لاندا, کاروبار وداندا, وسیع کردا, کاروبار وڈا کردا, ادھروں بھی لے آؤ, ادھروں بھی لے آؤ, ادھروں بھی لے آؤ. اللہ نے پھر دوڑاں لاندا, دوڑاں لاندا, دوڑدا ہے, اینا دوڑدا, اینا دوڑدا ہے. دوڑ دیاں زندگی مک جاندی ہے, پر امیداں نہیں مکدی. اینی کو حقیقت ہے تیری زندگی دی, باقی اللہ دے ہاں اللہ فرماندے نے ککھ بھی نہیں ہے دنیا دی زندگی. تام عرض کیتا ہے بندیا جہان اتے کری نہ گمان ہوئے, سدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے. او دنیا دے لارے آنتے کیوں مغرور ہوئے, دنیا دے لارے آنتے کیوں مغرور ہوئے. بندہ ہو کے رب دادے رب کولوں دور ہویا, سوچ ہن تمہیں کچھ نفع نقصان ہوئے, سدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے. تے ٹہنیاں دی طرح کدی پھلا نہیں آمنا, اے ہس دیاں محفلانے تینوں بھول جاونا, تے یاد نہیں رہنا تیری قبر دا نشان ہوئے. کوئی ایک دن یاد کرے گا, کوئی 2 دن یاد کرے گا, بیوی ہے بیچاری کدی کدی یاد کرے گی, یا پھر تیریاں یتیم تیاں تے یتیم پتر تینوں یاد کرن گے. نہ تیرے سجنا یاد کرنا, نہ تیرے بیلیاں یاد کرنا, جنہاں نال بہ کے شراباں پیندے سن, جنہاں نال بہ کے حرام کھاندے سن, جنہاں نال بہ کے تکبر دے وڈے وڈے بول بولدے سن. او یاد نہیں رہنا تیری قبر دا نشان ہوئے, سدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے. تے وڈے وڈے راجیانو موت نے نچوڑیا, او جدے اتے دل آیا او
ہوئی پھل توڑیا ہرے برے باغ کئی ہو گئے ویرانے ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ تیرے رب نے صدا رہنے صدا تو ایسی صدا رہے گا او دی ذات نو موت بھی کوئی نہیں او موت تو پاک نیند تو پاک اللہ دی ذات اللہ دی ہستی او جناب اینا ہر ساڑھے جو مخلوق نو ضروریات نے اینا تو پاک نے میرے اللہ دی ذات سنیے باقی ساریاں چیزیں ختم ہو جان والیاں تا اللہ پاک نے اعلان فرمایا